وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اس نبی دا اخلاق، اس نبی دا اخلاق بڑا اعلیٰ، اس نبی دا کردار بڑا اعلیٰ، جس نبی دا کلمہ پڑھ لے ہو وہ نبی لوگی دا بڑا ادب و احترام کریں گے۔ اگر تساں بھی اپنا اخلاق اچھا چا بڑھاؤ، اگر تساں بھی اپنا کردار اچھا چا بڑھاؤ، اگر تساں بھی اپنے گفتگو دا انداز اچھا چا بڑھاؤ، اگر تساں بھی لوگوں نال تعلقات کو اچھا چا بڑھاؤ، اگر تساں بھی اپنے رشتہ داریں دے نال حسن و سلوک کرن والے بن ونجو، میں اللہ کریم تھوڑے کاروبار دے اندر بھی برکتاں پیدا کر دے سا، میں اللہ تھوڑے گھر دے اندر بھی برکتاں پیدا کر دے سا، میں اللہ تھوڑے نمازاں بھی قبول کرن لگے سا، میں اللہ تھوڑے روزے بھی ضائع نہ کرے سا، میں اللہ تھوڑے صدقہ و خیرات بھی ضائع نہ کرے سا، لیکن کرنا ایو ہے تساں اپنے اخلاق کو اچھا بناونے، تساں اپنا کردار اچھا بناونے، لوگوں نال تعلقات اچھے بناونے۔ میرے نبی دی سیرت دا ایک اہم پہلو آ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ میرے دے تمہارے نبی اچھے اخلاق دے مالک ہونے ہیں، آپ اپنے نال بھی اچھا اخلاق رکھ دے ہیں، بیگانے نال بھی اچھا اخلاق رکھ دے ہیں، چھوٹے نال بھی اچھا اخلاق رکھ دے ہیں، بڑے نال بھی اچھا اخلاق رکھ دے ہیں۔ آپ دا اخلاق بڑا اچھا، آپ دا کردار بڑا اچھا، اور اللہ دا قرآن بھی دین اسلام بھی سب کو اسی بات کی تربیت دینے۔ او ایمان والو اپنا اخلاق اچھا کر گنو۔ میرے عزیز ساتھیوں میں سمجھنا آج دے دور دے اندر تعلیمات دی کوئی کمی نہیں، تعلیم دی کوئی کمی نہیں، سارے علاقے دے اندر سکول بھی موجود ہیں، سارے علاقے دے اندر کالج بھی موجود ہیں، لیکن اگر کمی ہے تو اچھے اخلاق دی کمی ہے، کمی ہے تو حسن و سلوک دی کمی ہے، اگر کمی ہے آپس دے اندر پیار و محبت کرن دی کمی ہے، اگر اسائی اپنی کمی دور چا کرو والبہارا ہی بہارا والکامیابی کامیابی، ایمان سے اللہ کا قرآن اعلان فرمائے دے ان اللہ یامرو، وہ لوگ رب کائنات کو حکم دے من بالعدل والاحسان، ایک تے لوگے نال انصاف کرنے تے دوسرے نمبر دے لوگے تے احسان کیتا کرو، لوگے تے احسان کیتا کرو۔ میں پوچھنا چاہنا یہ انصاف کرنا اچھا اخلاق نہیں سکھایا میں نہ بیاتے اور کیا ہے، تے لوگے تے احسان کرنا یہ اخلاق نہیں سکھایا میں نہ بیاتے اور کیا ہے۔ انہیں اللہ رب العزت قرآن پاک سے اور مقام تے فرمائے وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا، او لوگوں جیرے ویلے ایک دوسرے نال گفتگو کی دی کرو، بات چیت کی دی کرو، یہ بات ہمیشہ اپنے ذہن تے دماغ دے اندر رکھی کرو۔ گفتگو کرن دے دوران یہ اللہ کریم ساری تربیت فرمینے پہن، گفتگو کرن دے دوران جیرے ویلے اپنی زبان کے لئے کوئی جملہ نکالنے کوئی بات کرنی ہے تو وہ بات اچھی ہونی چاہیے، بری نہیں ہونی چاہیے، اچھی بات کرنی ہے۔ میں آدھا یہ اچھی بات کرنا سب کو اچھا اخلاق سکھایا بنا پہ، اسی واسطے تے اللہ دے نبی نے بھی فرمایا الکلمۃ الطیبۃ صدقہ، اگر کوئی بندہ کسی مسلمان بندے کو بھی اچھی بات آکے، یہ اچھی بات کرنا بھی تمہارے واسطے امیج میں بندہ صدقہ کرے، اچھی بات کرنا اجر و ثواب صدقے دے برابر۔ یہ کیا بات ہے؟ یعنی اخلاق اچھا کرو، لوگوں نہ رویہ اچھا رکھا کرو، یہ نہ ہوئے لوگ سب دیکھ کے اپنا رستہ تبدیل کر منجے سارے برے اخلاق دی وجہ تو، لوگ سارے نہ گفتگو نہ کریں سارے برے اخلاق دی وجہ تو نہیں، جس نبی دا کلمہ پڑھ دیں آپ دا اخلاق بڑا اچھا۔ ایک حدیث سنانے وہاں توجہ ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جنگ کے لئے واپس ہمیں پہ انتنال صحابہ کرام بھی موجود ہیں، سفر کرنے ایک ایسی جگہ یہ جیسا درخت موجود ہے، صحابہ کرام فرمائیں اللہ دے نبی یہ جگہ تے ذرا پڑھو کرنے آرام کرنے دوبارہ اپنی سفر دی طرف روانہ ہوئے سو، اللہ دے نبی جی میں تھوڑا حکم ہوئے، آپ نے فرمایا ٹھیک ہے میرے صحابہ اسی جگہ تے پڑھو کرو۔ میں دسنا چاہنا آپ دا اخلاق کیسا، اور ذرا توجہ کرنی ہے، بل اپنا اخلاق بھی دیکھنے، بل اپنا کردار بھی دیکھنے، بل اصل بھی دیکھنے، اصل لوگیں نہ کیسا رویہ رکھ دیں۔ آپ نے فرمایا ٹھیک ہے میرے صحابہ اسی جگہ تے آرام کرنے ہیں، تھوڑی دیر تو بعد دوبارہ اپنی منزل
دی طرف روانہ ہوئے سو میرے نبی دے صحابہ اسی جگہ تے آرام کریں اللہ دے نبی بھی ایک درخت دے سائے دے تلون میرے نبی بھی اس جگہ تے آرام کرن دی نیت نال لیٹ ہوئے آپ اپنی تلوار اس درخت دی ٹہنی دے نال لٹکا رہے حضرات اللہ دے نبی آرام فرمیندے پین میرے نبی دے صحابہ ارشاد فرمیندے اسی دورانی اللہ دے نبی آرام فرمیندے پین ایک بدو دے دیہاتی ہندے آ کر کے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی او تلوار اٹھا گندے تے تلوار کو نیام چوچا نکلے نے تو اس کو بعد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے تلوار اٹھی گڑے تے نال آدھا کیا ہے اللہ دے نبی قال من یمنعک منی اللہ دے نبی آج دلی تاکو میرے کنے بچاون والا کون ہے یہ بندہ تلوار بھی اٹھائی کرے نال نال جملے بھی کڑا دے قال من یمنعک منی اللہ دے نبی فرمین اللہ میں کو اللہ ہی بچاون والا ہے اللہ کریم ہر شہد قادر ہے وہ آدھے قال من یمنعک منی اللہ دے نبی فرمین اللہ ہی بچاون والا ہے اللہ دے نبی دے صحابہ فرمین ترائے دفعہ اللہ دے نبی دے یو آکھانا اس بدو دے دیہاتی دیہات کنے تلوار تلے ڈیوے دیئے اللہ دے نبی نے دوبارہ تلوار اٹھائی تو اس بدو دے سامنے کی تھی تے اللہ دے نبی فرمین ہرطونا تے کو میرے کنے بچاون والا کون ہے تے کو کون بچے سی ہونا آکھن لگ دے اللہ دے نبی میں سنی بتاؤں تسا اللہ دے نبی دے تے تھوڑا اخلاق بڑا اچھا ہے تسا لوگے نال اچھا رویہ رکھ لے ہو لوگے نال محبتہ بڑے ہوئے ہو میں کو امید ہے تسا میں کو چھوڑ دے سو میرے نبی دے صحابہ فرمیاں اللہ دے نبی نے اس بدو کو چھوڑ دیتا لیکن کوئی بدلہ نہ کیتا آپ نے درگزر کیتا آپ نے اچھا اخلاق دا مظاہرہ کیتا حضرات ہن اسی جگہ تے سبق ہے ذرا عمر صاحب نے معاشرے دے اندر تے نظر دوڑو انہیں اگر کوئی سا کو تکلیف پہنچاون دی کوشش کرے اسادے تیرے نال اسا او ہار کرے تو ساری زندگی یاد رکھے خبردار ساری طرف برے نگاہیں دے نال بھی دکھا اسا تیرا اکھی بھی کر گئی سو نہیں میرے عزیز ساتھیو اے رویہ اے باتاں اے برا اخلاق سب دین اسلام نہیں سکے نا بلکہ جڑے لوگ تکلیفاں بھی دے جڑے لوگ سب تکلیفاں بھی دے انہیں نال بھی اچھا رویہ رکھیا کرو اے میرے نبی دی سیرت ہے اے میرے نبی دا طریقہ ہے کہ تو ساری ٹھلا او طیف دی مانی دا منظر میرے نبی تے پتھر مارے گئے آپ دا جسم لولوان ہو گیا لیکن اس کے باوجود بھی اللہ دے نبی نے کوئی بدلہ نہ دیا اے میرے نبی دا اخلاق یہ واسطے لوگ میرے نبی دا اخلاق دیکھ کے کلمہ پڑھنے لگ گئے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے نبی صلی اللہ علیہ وسلم کی تشریف فرمائے تو ایک شخص سے عرض کرنے اللہ دے نبی اور ذرا سنا ہے صاحب کوئی میں سمجھتا یہ شکایات ہے آگے اللہ دے نبی میرے کچھ رشتہ دار ہیں رشتہ دار تو وہ ایسے ہیں میں انہیں نال بڑا اچھا رویہ رکھنا اچھا اخلاق رکھنا انہیں کو اپنی خوشی دے سمجھنا انہیں دے غم دے اندر بھی شریک دینا وہ کتنی میرے پویں تے بڑا انہیں دا ادب و احترام کرے نا لیکن اللہ دے نبی او میرا کریں ادب نہیں کریں دے او میرے نال اچھا اخلاق نہیں رکھ دے او میرے نال اچھا رویہ نہیں رکھ دے اللہ دے نبی کیا حکم ہے کیا میں انہیں نال برا رویہ رکھا کہ جی او میرے نال رکھ دیں آپ نے فرمایا نہیں میرے صحابہ لئن کنتا کما کنتا فکأنما تسسهم الملا ولا يزال معك من الله ظهير ما دمت على ذلك میرا صحابی جویں کرے نہ پئی ایویں کرے نہ رہے او تکلیفاں بھی نہیں بلا بھی انہیں نال اچھا رویہ رکھ انہیں نتیجے دے اندر رب کائنات تیری مدد کرے ایمان سے آپ نے فرمایا من احب ان یبسط له فی رزقه وینسى له فی اثره فلیصل رحمه وہ دنیا دے لوگوں اگر چاہتے ہو اگر تھوڑی زندگی دے اندر برکت آوے اگر چاہتے ہو تھوڑے مال دے اندر برکت آوے فلیصل رحمه واللوگ نال اچھا رویہ رکھیا کرو صلہ رحمی کیتی کرو ایک دوسرے نال اچھا باتاں کیتیا کرو تعلقات کو توڑیا نہ کرو بلکہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے تعلیمات دی ہے تعلموا من انصابکم اپنے نسب نامے معلوم کیتے کرو فلاں بندہ سارے رشتے میں کیا لگ دے فلاں بندہ سارے رشتے کیا لگ دے تاکہ تساں ایک دوسرے نال صلہ رحمی کرو انہیں نتیجے دے اندر رب کائنات تھارے گھرے دے اندر بھی برکتاں پیدا کر دے سن
اللہ تعالیٰ تھوڑے کاروبار دے اندر بھی برکتاں، رب کائنات تھوڑی زندگی دے اندر بھی برکتاں پیدا کر دے سن، اور اچھا اخلاق والا بندہ کل قیامت دینی اللہ دے نبی کے نے سوال کیتا گیا ان اکثری ما يدخل الناس الجنہ، اللہ دے نبی جنہیں لوگ جنت دے اندر ویسن تے زیادہ تعداد جنت دے اندر ونجن والے لوگیں دی وہ کیرے لوگ ہو سن، انہیں دے اندر کیری خوبی ہو سی تے انہیں دے اندر کیری عمل ہو سی جنہیں نتیجے دے اندر اللہ تعالیٰ انہیں وہ جنت عطا کرے سن۔ آپ نے فرمائے تقوی اللہ و حسن الخلق، او بندہ جنہیں دل دے اندر اللہ دا ڈر ہوئے تے او بندہ جہاں لوگیں نال اچھا اخلاق رکھے، اچھا کردار ہوئے، لوگیں نال صلہ رحمی کرے، توڑے نہ بلکہ رشتے ناتے جوڑے ودا، انہاں دل کھلا ہوئے، لوگیں کو معاف کر دینا ہوئے، لوگیں نال اچھا رویہ رکھن والا بندہ کل قیامت دینی جنت دے اندر داخل ہو۔ اللہ کے لئے دعا کریں گے رب کائنات اسا سارے کو عمل کرنے دی توفیق عطا فرماوے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔